کم ظرف کے جانن، عزت بھرم کے جانن، شرم خدائی توں۔ اگر ایلے ہوندن دھر دھر دے، بھیڑے پوندن کدن لہائی توں۔ تے سو کوڑ وی ہووے تاں وی جت نہیں سکدے کدے میثم ہک سچائی توں۔ کتے بھاویں کار اچ باندھے وتن، تاں وی راہندے نہیں کتیائی توں۔ تساں سمجھیا ہا ساڈے سٹ گھتیاں مجبور ڈلاندا وتسی۔ او دردی ہسڑ توں تنگ پے کے ساڈے راہواں چ باندا وتسی۔ تے بڑا غلط خیال جناب دا ہائی، ساڈے قدماں چ ڈھاندا وتسی۔ تہاڈے در تے قطعاً حیات نہ آسی، بھاویں ٹھوکراں کھاندا وتسی۔ بڑی غلطی ہوئی اے پیار دے وچ تینوں نظر نگاہ دے بیٹھاں۔ خوشیاں نوں عین جوانی وچ ہتھیں اپنے پھاہ دے بیٹھاں۔ افسوس عمار میں ہوٹھاں تے تیرے ناں نوں واہ دے بیٹھاں۔ زندان دے قابل ہائیں ڈھولا، تینوں دل اچ جا دے بیٹھاں۔ دکھاں دا دریا موجود اے بت وچ، اونج بھاویں دسدے گھٹ آں۔ کن دسیے کون سنے ساڈی، بندیاں نال رسدے گھٹ آں۔ اور ہکو جرم نقاش دا غربت ہے، سجناں توں وسدے گھٹ آں۔ ساڈے منہ تے ہاسے جچدے نہیں، اسے گل توں ہسدے گھٹ آں۔ ہر بشر بابے آدم دی اولاد ہے، گل غریباں امیراں دی چھیڑی نہ کر۔ ہر کسے کھا کے سونا ہے جتھے سہہ ونجے، شہنشاہ تے فقیراں دی چھیڑی نہ کر۔ تیریاں کندھاں سعید اس حویلی دیاں، بھاویں سونے دیاں ہن اتھائیں رانیاں۔ توں کفن دی دعا منگ نصیب ہو ونجے، کوٹھیاں تے جگیراں دی چھیڑی نہ کر۔